جنج نماز فرد ہے، روزہ فرد ہے، طاقت ہوئے تے حج فرد ہے، پیسہ ہوئے تے زکات فرد ہے، انجی نبی پاک دے امتیو جدو کوئی مسلمان تو انہوں پکارے وہ دی مدد بھی انجی تو آڑے تھے اور ہوتے بچارے ترلے لیندے پنے فلسطینی غزہ تے لوگ ترلے لیندے پہنے بلکہ آنے دن نے دے انجی ترجمہ کیتا ظالمنو ظلم تو روکو یا پانو جوانو جوڑیاں. میں کل فیس بکنگ بی بی کا کلپ سنا انہیں کیا حکمرانوں اسی اور عورتیں اس قابل نہیں چوڑیاں پائی تسی چوڑیاں پائی کو غیرت کرو، حیا کرو، شرم کرو اور زبانہ بند لے. مجال شباز شریف دی زبان حرکت کی تھی، نواز شریف دی، مریم نواز دی ہے سارے شریف ہی. زرداری صاحب صدر پاکستان کیا ہے نا کوئی رمق ایمان آئی کوئی ہے تھوڑی جی بغیر. میں سوچتا پیا کہ جو حالات بڑے نا کوئی اللہ دا اجتماعی عذاب نہ اے حالات بڑے سب خاموش. اور آرمی چیف صاحب، سپاہ سالار صاحب، اسلامی جمہوریہ پاکستان دی فوج دے چیف صاحب تسی بڑیاں آیتاں سنان دے ہو. آوی آیتاں قرآن پاک اتنے ما لکم لا تقاتلون فی سبیل اللہ، تو انہوں کی ہو گئے تسی کیوں نہیں جہاد کر دے. والمستضعفین من الرجال والنساء والولدان الذین یقولون، جبکہ تانوں مجبور بے بس عورتاں بچے بزرگ پکار دینے. فَإِنِ اسْتَنْصَرُوكُمْ فِي الدِّينِ فَعَلَيْكُمُ النَّصْرُ. محمد دے امتی جدو تانوں پکارن تے ہونا دی مدد کرنا تو آڑے تھے. چیف صاحب آبی قرآن پاک جاتا نے اے بھی تیاں پارے چینے بدر، حنین، تبوک، یرموک، خندق، فتح مکہ قرآن پاک جے حضور علیہ السلام دے صحابہ دیا قربانیاں اور پورا دا پورا کربلا دا نقشہ حق تے ڈٹنا قربان ہونا موجود ہے. فتح مکہ موجود ہے. اوہ دے اندر نبی پاک علیہ السلام دے سر مبارک دے اندر لوہے دی کھودیاں کڑیاں لگنا، آپ تا زخمی ہونا، حضور دے کلیوں جیسے دندان مبارک تا شہید ہونا. اے بھی ایتاں پڑھو، حضور دی سیرت پڑھو. کرنا ذرا نبی پاک علیہ السلام نے امت دی رہنمائی فرمائی، تربیت فرمائی. میرے نبی مظلومہ دے ساتھی ہوندے، حق دے ساتھی ہوندے. اور اہل دل نے ایسے ترجمہ کیتا ہے کہ مسلمان تو ہمیں پکار کے آوازہ دیندے پہنے ظالمنو ظلم تو روکو یا پان جوانو جوڑیاں. فلسطینی بہن پکارے تینو نیندر آیاں گوڑیاں. ظالمنو ظلم تو روکو یا بال جوانو جوڑیاں. کشمیری بہن پکارے تینو نیندر آیاں گوڑیاں. فلسطینی بہن پکارے تینو نیندر آیاں گوڑیاں. پھلا تو سونے بچے، پھلا تو سونے بچے ساڑھے سامنے چوریاں پھیرنے. ساڑھے چھلنی ہوئے کلیجے سہ سہ کے ظلم ہنیرنے. گودیاں وچ کھو کے بچے پہ سٹ دے وچ تندوریاں. ظالمنو ظلم تو روکو یا بال جوانو جوڑیاں. فلسطینی
बहन पुकारे तेनों नींदर आइयां गूंगियां और इंज करके पुकारते पहले मेरे पाकिस्तानी वीरा तेरा मेरा दीनी मान को मेरे पाकिस्तानी वीरा तेरा मेरा दीनी मान को सोना नबी मुहम्मद को सोना नबी मुहम्मद को कुरान को रहमान को एक दीन इस्लाम है साडा क्यों कर बैठा है दूरियां जालिम नो जुल्म तो रोको